ہن تہاڈی تاڑیاں دی گونج تے تشریف لیاندے نیں۔ انہاں دا ایتھے ٹائم نہیں، لیکن مجبوری ہے کہ تھوڑا جیہا مجمع گرم کریسن۔ جناب تشریف لیاندے نیں جہانگیر حسرت صاحب، جناب جہانگیر حسرت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دکھ کربل دے پاکاں دا نبی جانے، علی جانے۔ دکھ کربل دے پاکاں دا نبی جانے، علی جانے۔ دین عرشی پوشاکاں دا نبی جانے، علی جانے۔ اور اساں حسرت پئے کھاندے ہیں رزق پنجاں تے 12 دا، قدر صاحب لولاکاں دا نبی جانے، علی جانے۔ بہت مہربانی جی۔ کہ جینوں سدھ ہو جاوے رب والوں، اوہدی سیت نوں پمدا ول نہیں۔ صبح نال عیالی لڑے کھلووے، اوہدی رحمت لیندی پل نہیں۔ اور کدی انج وی حسرت ہو جاندا ہے جازو بھائی، ہو سکدے کجھ وی حل نہیں، جو 950 سال دی زندگی اچ بندے نوح دی سندے گل نہیں۔ مہربانی جی، شکریہ سر جی، بہت شکریہ۔ شکریہ۔ کہ جینوں سدھ ہو جاوے رب والوں، اوہدی سیت نوں پمدا ول نہیں۔ صبح نال عیالی لڑے کھلووے، اوہدی رحمت لیندی پل نہیں۔ قیصر بھائی، کدی انج وی حسرت ہو جاندا ہے، جو ہو سکدے کجھ وی حل نہیں۔ 950 سال دی زندگی اچ بندے نوح دی سندے گل نہیں۔ ایتھے اک میرا بیلی آیا بیٹھا جی، اگلے دن استاد جی اوہنوں میں ملن گیا۔ اوہدا کتا مینوں پیا، اوہنوں دھر دھر کرن دی بجائے پیا آکھے، شاباش، شاباش، شاباش۔ تیرے سانگے تے وی تاڑی بن گئی۔ واہ، واہ۔ مہربانی جی، شکریہ۔ بھائی شاہد بھائی، تہاڈی نذر شعر کہ بختاں دے دور دے ساجھیا شخصا، ڈھلے بختاں وچ گھبرا نہیں۔ مہربانی جی، بہت شکریہ۔ شاہد ویرا، تہاڈی نذر شعر کہ بختاں دے دور دے ساجھیا شخصا، ڈھلے بختاں وچ گھبرا نہیں۔ جو کھن لا کے نال غریباں دے توں لینی شان ودھا نہیں۔ اور بختاں دے مان تے حسرت جئے، انج نوکر مگروں لاہ نہیں۔ جو بوہے ٹر کے آئے ونجاریاں نوں، کتے سد کے سجن وڈھا نہیں۔ مہربانی جی، بہت شکریہ، بہت شکریہ۔ مہربانی، شکریہ جازو بھائی۔ کہ بختاں دے دور دے ساجھیا شخصا، ڈھلے بختاں وچ گھبرا نہیں۔ کھن لا کے نال غریباں دے توں لینی شان ودھا نہیں۔ اور بختاں دے مان تے حسرت جئے، انج نوکر مگروں لاہ نہیں۔ جو بوہے ٹر کے آئے ونجاریاں نوں، کتے سد کے سجن وڈھا نہیں۔ مہربانی جی۔ تمام دوستاں نوں السلام علیکم۔ ٹھیک ہے، گیا میرے کول آ، میں ایہہ نہ آکھیا جو میں سد کے گلاں کرے۔ واہ، واہ، واہ۔ جواب دینا ہے جی۔ ہن تاڑی مارو کون تھوڑا سا۔ اس آکھیا ہے، کتے سد کے مگروں لاہ نہیں۔ پڑ لگن تے شاہد پک لگدن۔ شاباش۔ پڑ لگن، پڑ لگن تے شاہد پک لگدن، چنگی نسل تے راس دلیراں دے۔ سدا بھا بازار اچ نہیں لگدے، نقلی لعل تے ڈلیاں بیراں دے۔ تے اوہے کنڈ مگروں بھینیاں بن باہندن۔ اوہے کنڈ مگروں بھینیاں بن باہندن، جیہڑے دین دے ہن نہ تیراں دے۔ کتے بھونکدے رہندن، ڈردے نہیں، جیہڑے ہوندن بچے شیراں دے۔ کتے بھونکدے رہندن، ڈردے نہیں، عمران بھائی، جیہڑے ہوندن بچے شیراں دے۔ شاہد بھرا، چنگا کتا وی بندے دی قدر کریندا ہے تے سد ماریاں پیریں ڈھاندا ہے۔ مہربانی، بہت شکریہ۔ بہت شکریہ قیصر بھائی، بہت شکریہ۔ شکریہ، شکریہ معصوم بھائی۔ بہت مہربانی بھائی۔ کہ چنگا کتا وی بندے دی قدر کریندا ہے، سد ماریاں پیریں ڈھاندا ہے۔ بکھا تسا وی حسرت بھوک کھلوندا ہے، جس گھر دے ٹکڑے کھاندا ہے۔ اور انسان حیوان توں افضل ہو کے، مخفی بھائی، کر ایہو جہی غلطی باہندا ہے جو گنہگار اکھیاں دا ویکھونے بنے، بھیڑ تاں کنڈ کر جاندا۔ ول، ول جدن وی پمدن واندی نوں، ول جدن وی پمدن واندی نوں، سچی گل they what بن ویندن۔ باہروں ملماں لایاں گھلدے نہیں، جیہڑے جگر تے پھٹ بن ویندن۔ تے مڑ راٹھاں وانگ نبھاونے پمدن، بھاویں اوکھے جھٹ بن ویندن۔ جداں شے دا پیرے چھوڑ دیویون، کتے نسلی لٹ بن ویندن۔ ول، ول جدن وی پمدن واندی نوں، سچی گل they what بن ویندن۔ باہروں ملماں لایاں گھلدے نہیں، جیہڑے جگر تے پھٹ بن ویندن۔ تے مڑ راٹھاں وانگ نبھاونے پمدن، بھاویں اوکھے جھٹ بن ویندن۔ جداں شے دا پیرے چھوڑ دیویون، کتے نسلی لٹ بن ویندن۔ جگ، جگ چھڈ کے مہمان آیا جی میرا۔ ہن اس تاں چلو مینوں لٹ سد لیا، لیکن نہیں، میں اس دے نال بہت ڈھیر سارا پیار کرنا، میرا وڈا بھرا ہے۔ مہربانی۔ کہ جگ، مخمور بھرا، جگ چھڈ کے رب دی دھرتی چوں ہکے بشر تے ہاں لئی وتے ہم۔ استاد جی، جگ چھڈ کے، چاچا افضل، جگ چھڈ کے رب دی دھرتی چوں، حاجی صاحب، ہکے بشر تے ہاں لئی وتے ہم، اور ہاڑ دی دھپ تے سر سڑدا، اوہدے کان میں چھاں لئی وتے۔ مہربانی، شکریہ جی۔ قیصر بھائی، جگ چھڈ کے رب دی خلقت چوں ہکے بشر تے ہاں لئی وتیوم، رہیا ہاڑ دی دھپ تے سر سڑدا، اوہدے کان میں چھاں لئی وتیوم۔ اور ارمان حسرت جیندے کان میں اج تائیں اس دل اچ تھاں لئی وتیوم۔ آیا پئی سمجھ تاں پتل توں گھٹیا ہا، جیندا سونا ناں لئی وتیوم۔ مہربانی جی۔ آئی سمجھ تاں پتل توں گھٹیا ہا، جیندا سونا ناں لئی وتیوم۔ میں خوش ہاں اپنی پتلی تے، تیرے سونے اصل تے وسنا میں نہیں۔ میں خوش ہاں اپنی پتلی تے، تیرے سونے اصل تے وسنا میں نہیں۔ جیہڑی پھل دے لگیاں پھٹ جاوے، اس فصل تے وسنا میں نہیں۔ تے گل کیتی اے زندگی شوق وصال اچ، گل کیتی اے زندگی شوق وصال اچ، تیرے وصل تے وسنا میں نہیں۔ توں تاں توں ایوں شاہد ساری زندگی، تیری نسل تے وسنا میں نہیں۔ توں تاں توں ایوں شاہد ساری زندگی، تیری نسل تے وسنا میں نہیں۔ بڑے بندے پیار کر لیندے نیں، ایڈی گل کائی نہیں۔ بھائی اسد بھائی، میرے ورگا تینوں نہیں لبھنا بندہ جگ تے خدمتگار اے۔ بہت شکریہ۔ ایہہ خدمت کر کر کے کیلے جیڈا رہ گیا۔ میرے ورگا تینوں نہیں لبھنا بندہ جگ تے خدمتگار اے۔ اے میں آں جیہڑا چپ کر ویناں، تیرے سن کے نت نروار اے۔ تے من منت تے نت دی کڑ کڑ چھڈ، پیا آہناں آخری وار اے۔ او کریں پیار تاں حسرت انج دا کر، بندے آکھن واقعہ پیار اے۔ بہت شکریہ، شکریہ بھائی، بہت شکریہ، شکریہ۔ بھائی، بندے آکھن واقعی پیار اے۔ شکریہ۔ جیڈے کریے حیلے، بن نہ سکدی کسے قیمت کنک دی راڑی۔ ہاں۔ جیڈے کریے حیلے، بن نہ سکدی کسے قیمت کنک دی راڑی۔ گڈی نفعیاں خاطر رب جانے تیرے نال خلوص دی واڑی۔ کر چھڈیا اے ظرف ضمیر دا سودا، تیری گھٹیا سوچ کراڑی۔ انہاں بندیاں نوں دسیا سنو۔ کر چھڈیا اے ظرف ضمیر دا سودا، تیری گھٹیا سوچ کراڑی۔ او تساں آپ لوائی اے شاہد دے، اگوں ہائے ہائے مگروں تاڑی۔ تساں آپ لوائی اے شاہد دے۔ جیہڑا پیار کرے، اوہدے نال کوئی تاں ہوندا ہی اے۔ شاہد بھائی، کہ تیرے ناں دے ورد وظیفے توں میتھوں بندہ بندہ کتراندا اے۔ تیرے ناں دے ورد وظیفے توں میتھوں بندہ بندہ کتراندا اے۔ توں اتنا رچیا سینے وچ، مینوں ہر کوئی مجنوں آہندا اے۔ اور تیرے پھٹن دا صدمہ جند جی وی انج اندرو اندری کھاندا اے، جیویں حسرت سکیاں لکڑیں چوں گھن پار تسار ہو جاندا اے۔ مہربانی، بہت شکریہ، بہت شکریہ بھائی، بہت شکریہ۔ بھئی، ہائی غرض تے نت ملاقات نوں سکدا ہوں، میرے گھر نوں سمجھ کے مکہ۔ واہ واہ۔ ہائی غرض تے نت ملاقات نوں سکدا ہوں، میرے گھر نوں سمجھ کے مکہ۔ دینہہ راتیں میں دے ذکر چ رہنا، اللہ جاندا ہے کدی نہ تھکا۔ تے تساں جتی اے کھیڈ کھلاڑیاں وانگوں، تہاڈا ہا نظریہ پکا۔ میری سک دے شاہد یوسف نوں نہ کھوہ وچ دیونا دھکا۔ میری سک دے شاہد یوسف نوں نہ کھوہ وچ دیونا دھکا۔ کہ اسیں او بندے ہاں جنہاں منہ سجناں دے پیا اپنا قدر گھٹایا ہے۔ اجمل بھرا، اسیں او بندے ہاں جنہاں منہ سجناں دے پیا اپنا قدر گھٹایا ہے۔ کیتی جتھے جتھے خاطر سجناں دی، کداں کہیں نوں کجھ جتلایا ہے۔ اور ارمان اے گھاٹے جھل جھل کے خدمت دا قدم ودھایا اے۔ ساڈا پل پل حسرت نوکری دا، تساں خاک اچ رول وکھایا اے۔ مہربانی۔ کھا ویندے۔ بہت شکریہ، بہت شکریہ فیصل بھائی، بہت شکریہ نیکو بھائی، بہت شکریہ۔ حاجی افضل نرسے بھئی، کھا ویندن اندروں گھن وانگوں، جداں دکھ پمدن کھور کلے دے۔ کھا ویندن، بھائی نازش، کھا ویندن اندروں گھن وانگوں، جداں دکھ پمدن کھور کلے دے۔ چائی رکھنے بھارے چپ کر کے، میرے بت کمزور کھلے دے۔ تے سنگی کم دے پھٹن تاں ترٹ ویندن، رب جانے زور کلے دے۔ کسے شے دے حساب وچ نہیں آندے، بن ویندن بھور کلے دے۔ میرا عزت مآب تے مہر وڈیرا، منوں رعیت نوں لایا نہ کر۔ جادو بھائی، سر، مہربانی، بہت شکریہ جی۔ میرا عزت ماں باپ تے مور وڈیرا، او منوں رعیت نوں لایا نہ کر۔ بنے جدن وی جھیڑا ستھ پا دا، سچ کوڑ رلایا نہ کر۔ مہربانی۔ اور ایہا منت حسرت غربا دی ہئی، کیرے لوک دبایا نہ کر۔ اسیں جیندے مردے تیرے آں، سانوں سجن بھلایا نہ کر۔ مہربانی۔ اسیں جیندے مردے تیرے آں، سانوں سجن بھلایا نہ کر۔ تے میں پیا آہنا جو سٹ نویں نویں لگی اے جگر دے وچ، پھٹ حوصلے نال اٹھراسن۔ جیہڑی اس کیتی ہے نا۔ بھئی سٹ نویں نویں لگی اے جگر دے وچ، پھٹ حوصلے نال اٹھراسن۔ میرا دعویٰ اے سنگت دے معاملے وچ، او وی نکھڑ کے روندے راہسن۔ تے جب اس نے خیال رسائیاں تے، جداں شاید او کلیاں باہسن، او جیہڑے روندیاں ویکھ کے ہسدے ہن، او خود آ قدمیں ڈھاسن۔ جازو بھائی، مخفی بھائی، نپے پیر وی سہی تے تاں وی کائی نہ منیو۔ نپے پیر وی سہی تے تاں وی کائی نہ منیوس۔ زورے ور رہی زور تاں کوئی نہ۔ ہکو ہک آئی رب دی دھرتی تے، میتھے سجن کروڑ تاں کوئی نہ۔ اور انج کائی نہ کرنی اس حسرت، مینوں سوگڑا ہور تاں کوئی نہ۔ جوئے دی اودھر دھو کر چھڈیا اے، ویسے بہت کمزور تاں کوئی نہ۔ مہربانی جی۔ تیری اودھر بہت کمزور کر چھڈیا ہے، ویسے سوگڑا ہور تاں کوئی نہیں آکھی۔ تیری اودھر دھو کر چھڈیا ہے، ویسے بہت کمزور تاں کوئی نہ۔ تے میں لکھاں شاہد کی لکھاں؟ توجہ۔ میں لکھاں شاہد کی لکھاں، انج پھاتھے ہائیں بھونچال اچ۔ میں لکھاں شاہد کی لکھاں، انج پھاتھے ہائیں بھونچال اچ۔ جیہڑا حد توں ڈھیر ویراگ تہاڈا ہے، مڑ کوئی کالا دال اچ۔ تے لدھا کوئی نہیں اج تائیں اپنے ورگا، گئی زندگی ہڈ پڑتال اچ۔ اساں جادوگر کوئی ویکھیا ہی نہیں، تیرے ورگا بشر بنگال اچ۔ بہت اچھا۔ دو کیتے استاداں نوں سبق بطور تے۔ استاد حاجی افضل ناز صاحب۔ پھٹدی پو تائیں رہے سنیندے شور چڑیاں دے۔ پھٹدی پو تائیں رہے سنیندے شور چڑیاں دے۔ ڈرے شکاری توں رہے دھڑکدے دل کمزور چڑیاں دے۔ ڈرے شکاری توں رہے دھڑکدے دل کمزور چڑیاں دے۔ تے اللہ سب دا جو مالک ہویا تے آپ عرشاں تے ویہدا بیٹھا ہے۔ اللہ سب دا جو مالک ہویا، آپ عرشاں تے ویہدا بیٹھا ہے۔ ہے شاہد پکھواں دی اپنی قسمت، سپ جو رکھدے نے خور چڑیاں دے۔ نفرتاں جیہڑی بالی ہوئی ہے، بلدی اگ دا وارث بن۔ نفرتاں جیہڑی بالی ہوئی اے، بلدی اگ دا وارث بن۔ تیرے گھر نوں ساڑ نہ چھوڑے، رلدی اگ دا وارث بن۔ پئے ظالم حق مظلوم دا کھاندن، تیرے پاک نبی دے امتی ہو کے۔ شاہد تیری رحمت منگدا، جلدی اگ دا وارث بن۔ پئے ظالم حق مظلوم دا کھاندن، تیرے پاک نبی دے امتی ہو کے۔ شاہد تیری رحمت منگدا ہے، جلدی اگ دا وارث بن۔ ہک دوہڑا عید دا۔ ہن عید فطر دے پنج ست دن رہندے، پیغام سجن نوں گھلے۔ سائے منتاں ترلے ہاڑے کیتے، کرے چنتا وطن تے ولے۔ اللہ ہور جہان تے عزتاں دیوی، شالا ہونی بخت سولے۔ ہیں کملا اسے نوں عید آہدن، جیہڑی ہوندی اے سجن دے رلے۔ بس۔ پڑھی یار، ہک شعر پڑھی۔ جاؤ صاحب نے شعر پڑھنا، میں شعر دے مگر ست بندے میرے نال آئے۔ او ناراض نہ ہو جان۔ مقابلے نال پڑھنے یا رلا کے پڑھنے؟ نہیں، بس ٹھیک۔ نہیں جی، 100 تو نوٹ کر لیں۔ مڈھ شروع ہو جا۔ بس کر۔ بھائی، دستور رہیا اے ایہہ زندگی دا، سر سجن توں ویل ہکائیے۔ سد جتھے وی سجناں مارے ہن، کر حاضر جان وکھائیے۔ اور ایہہ زندگی حسرت سجناں دی، ساری عمر امان سدائیے۔ نہیں سجن دے پیر ملوٹے کیتے، بھاویں آپ تگاری چائیے۔ مہربانی، بہت شکریہ۔ اس دوبارہ چواتی لائی۔ بہت شکریہ۔ اس دوبارہ چواتی لائی۔ کوئی لڈی جیہی قوم دا بندہ ای تے چڑھ گیا کھجی تے۔ ساڈا مہمان اے۔ لڈی جیہی قوم دا بندہ ای چڑھ گیا کھجی تے، تے کیتا کی؟ انہاں آکھیا ہن انج کرو جو اپنی قوم دا وڈیرا سدو۔ انہاں وڈیرا سد لیا، وڈیرا ایہو جیہا، اس آکھیا جی انج کرو، پنج ست جوان ای سد لیو۔ آکھے کی کرنا جی؟ آکھے اک رسا ای منگ لیو، رسا ای پھدا چھوڑو جی، اینوں سٹو اتاں، پھد لیسی، اک تریکن نال بنھ لیسی۔ میں اک دو تین آکھنی، اک دو تین دی نون نہیں مکنی، تساں جھبا مارنا، رسے نوں چھک لینا۔ خدا دا کرن ہویا، انہاں ایویں کیتا، اس اک دو تین کیتی، تین دی نون نہ مکی، انہاں جھبا ماریا، جوان تلے ڈھٹھا، منکا بھج گیا۔ اس آکھیا، میں تاں کھوہ چ ایویں کڈھدا، بھڑوے دی قسمت انج۔ میری تاں دل انج کائی نہ، پر بھڑوے دی قسمت انج۔ گلاں کھریاں لکھیاں ساری زندگی، کدی کوڑ کلٹ نہیں لکھیا۔ گلاں کھریاں لکھیاں ساری زندگی، کدی کوڑ کلٹ نہیں لکھیا۔ جیہڑا ہسدا ملیا اے، ہسدا لکھیا اے، کوئی الٹ پلٹ نہیں لکھیا۔ تے وزنی نوں لکھیا اے وزن دے وچ، کدی وزن توں گھٹ نہیں لکھیا۔ نسلی نوں شاہد نسلی لکھیا اے، نسلی نوں لٹ نہیں لکھیا۔ ایہہ ہن بھائی۔